ترجمہ تے سننا او جنہ لوگاں نے آکھیا ساڈا اللہ پروردگار ہے او دنیا جہان دے لوگوں اے پروان قرآن دے قرآن اندر تکی اندر ان الذین قالوا ربنا اللہ اے پروردگار بولو کون اللہ پروردگار ہے اور قرآن نے بات کا اعلان فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا آنا دنیا جہان دے لوگوں اور فرشتے کا اعلان فرماتے ہیں او اسی تواڈے دنیا توی دوستان اور آ دنیا جہان دے لوگوں امام شوکانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ان الذین قالوا